إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اذهب الباس رب الناس واشفي انت الشافي لا شفاء الا شفاؤك شفاء لا يغادر سقما. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم انا نعوذ بك من جهد البلاء ودرك الشقاء وسوء القضاء وشماتة الاعداء. اللهم زين سواتنا بالقرآن. اللهم نور قلوبنا بالقرآن. یا اللہ جڑے بیمار گھر اندر اسپتال اندر اللہ بیمارانو شفاء کلی نصیب فرما. اللہ جی جڑے بستر مرگ تے لیٹے نے گھر اندر اسپتال اندر اللہ سب بیمارانو شفاء کلی نصیب فرما. اے میرے مولا جن ساڑے مسلمان دوست احباب عزیز و اقارب مرد و خواتین اللہ دنیا دو چلے گئے اللہ سب دیاں قبرانو جنت دی کیاری بنا. اللہ سونیا میرے سمیت جنہ دے باپ کوئی نہیں اللہ یا کئیاں دیاں ماما کوئی نہیں یا دوویں ہستیاں ہی ٹر گئیاں مولا قبرانو جنت دی کیاری بنا. اے میرے اللہ اسی بڑے گناہگار خطاکار مجرم تیرے درد اللہ دامن پھیلا کے بیٹھے ہیں اللہ ساڑھے سارے دے اٹھے ہتھانو خالی نہ موڑی اللہ اپنی رحمتہ نازل فرما. اے میرے مولا جتنے تیرے نبی دے غلام صحابہ کرام دے دیوانے اللہ سنیا تیرے بندے بندیاں تیرے گھر چائے بیٹھے ہیں اللہ فقیر بن کے لاچار ہو گئے اللہ گناہاں دیاں پنڈا سر تے چکیاں نے اللہ تیرے تو علاوہ کوئی در نظر نہیں آندا دکھاں درداں دیاں صداواں تیرے تو علاوہ کسے اگے کرن نو جی نہیں کردا اللہ تو ساڑھے سارے دے دکھاں نو دور فرما. اللہ ساڑھے سارے دے گناہاں معاف فرما. اے میرے اللہ سے بڑے پریشان حال ہیں اللہ ساڑھیاں پریشانیاں دور فرما. اللہ جی جڑے بے اولاد نے نیک سالے نرینہ اولاد عطا فرما. جنہاں نو بیٹے دیتے نہیں بیٹیاں کوئی نہیں اتیاں نے تے پتر کوئی نہیں اللہ دی رحمت نال رلویاں ملویاں بارشاں فرما. اے میرے مولا میرے سنے اللہ تو میرا بڑا ہی سنا اللہ ہے اللہ سنیا ساڑھے سارے تے راضی ہو جا اللہ ساڑھے سارے تے راضی ہو جا. اے میرے مولا اس مرکز محمدی نو تا قیامت آباد و شاد فرما. اللہ اس مرکز دے جتنے معاونین منتظمین متعلمین مدرسین اللہ سب دیا محنت اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما. اے میرے اللہ میں طالب علم انہوں تیرے قرآن تے نبی دے فرمان دیاں گلنا سنانا اللہ اپنی بارگاہ اندر قبول فرما کے نجات دا ذریعہ بنا دے. اے میرے مولا کتنی سفید داڑیاں والے کتنی سفید سیاں والے اللہ تو چٹے والا دا حیا کرنے اللہ سنیا کتنے میرے بزرگات پھیلا کے تیرے اگے بیٹھے نے اللہ لج رکھ دیا ہویا تو اس مجمع تیا دی رحمت برکت نازل فرما. اے میرے اللہ خواب اندر کملی والے دا دیدار نصیب فرما. اللہ ہر مسلمان مکہ مدینے دی زیارت بھی نصیب فرما. اے میرے مولا اللہ جو مانگ سکے نہ مانگ سکے ساڑھے حق جو بہتر ہے اللہ دنیا آخر دیاں پلائیاں نصیب فرما. اللہ سونیاں دنیا آخر دیاں بھلائیاں نصیب فرما. 5 وقت دا پکا سچا نمازی بنا قرآن دا سچا پیار نصیب فرما.
اللہ قرآن پاک تو بڑے دور ہو گئے، کثرت نال قرآن پاک دی تلاوت کرم دی توفیق عطا فرما۔ الہی پریشانیاں دور کر دے، غماں دے پہاڑاں نو کافور کر دے، میرے کولے باد لکھاں خزانے تیرے کول بخشن دے کروڑاں بہانے، تیری ٹھاٹھ رحمت دی بدیاں نو دھوئے۔ اللہ ساڑھے جے آسی کیوں بے آس ہوئے، میں عاجز تے مظلوم بے کس بیچارہ، صرف تیری رحمت دا مینوں سہارا، میں ہر ویلے تیرے دردوں ہی منگا، تو دیندہ نہ تھکے میں لیندہ نہ سنگا۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ وازواجہ وذریاتہ واہل بیتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔